تے بڑا اصرار کرن دے باوجود جناب کھانا جیہڑا نا اوہنے کھلا کے تے فیر ای بھیجیا۔ لیکن کھانا وی بڑا مزیدار، یاسر بروسٹر نے کھانا کھلایا، دیسی گھی دے نال جناب جیہڑا کھانا پکیا ہویا سی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال آ سجنو جی مترو، ٹھیک ٹھاک ہو؟ میں امید کرنا کہ تسی یار اللہ پاک دے فضل کرم، شکر اور رحمت دے نال بالکل ٹھیک ٹھاک ہووو گے۔ میں تہاڈا بندہ ناچیز اشفاق احمد اور تسی دیکھ رہے ہو پنجابی آفیشل ٹی وی۔ جیسا کہ جناب 4 دن پہلے پنڈ آئے ساں، اج چھٹی ختم ہو گئی اور اج واپس جا رہے آں جناب اپنے سمبڑیال فیکٹری۔ تے شام دا جناب غروب ہوندا ہویا سورج، جیسا کہ جناب بہت ہی خوبصورت اک شام منظر پیش کر رہیا۔ تے میں تے جناب ویکھ رہیا کیونکہ سورج ہے وی میرے بالکل سامنے اے۔ تے تسی وی جناب ویو جناب چیک کرو۔ ایہہ ویکھو ہاں، ایہہ جناب اک بھائی دا میرے خیال چ یا تے گڈی پنچر ہو گئی اے یا پٹرول مک گیا۔ نہیں، گڈی پنچر ہو گئی اے۔ ایہہ ویکھو ہاں جناب، ڈھلدا ہویا سورج، کیا بات ہے یار، شام دے سہانے نظارے۔ اور لہندے پنجاب والیاں نوں، چڑھدے پنجاب والیاں نوں سلام اے یار۔ دیکھو تسی وی جناب ویکھ لو، لہندے پنجاب والے ہو، چڑھدے پنجاب والے ہو، ڈھلدا ہویا سورج تسی وی ویکھ لو۔ لو جی، الحمدللہ سیالکوٹ جناب پج گئے آں۔ انشاءاللہ العزیز 5-10 منٹ چ فیکٹری پجن والے آں۔ سین جناب سیم ای ہویا اے کہ اوہ دوجی سڑک جیہڑی بنا رہے نیں اور ایہہ اک سائیڈ تے کہ ون وے کہ دونوں سڑکاں جا رہیاں نیں، آن والے وی اک سڑک تے نیں اور جان والے وی اک سڑک تے نیں۔ تے ایہدی وجہ نال کر کے ٹریفک بہت زیادہ جام اے سو والے نہر دے کول نا۔ ایہہ ویکھو، اودھروں وی آ رہے نیں، ایدھروں وی جا رہے نیں، تن لائناں لگ گئیاں نیں اکو سڑک تے۔ جی الحمدللہ جناب فیکٹری جناب پج گئے آں۔ خادشہ جناب جمعۃ المبارک، خادشہ تے کروا لیا تہاڈے بھائی نے۔ لک دس چینج انشاءاللہ جناب ذرا نہا کے تہانوں وکھاواں گے لک دس چینج۔ گڈی شڈی جناب ماشاءاللہ اپنی دھو دتی اے، نیٹ اینڈ کلین کر دتی اے۔ ایہہ ساڈا شہباز اے۔ ہاں، کلف دسیے، میں کیہا نہا کے دسنے کلف۔ توں سنا، ٹھیک ٹھاک رہیا مگروں؟ Fit fought? Fit fought. کوئی کمی بیشی؟ نہیں۔ کوئی نویں نیوز؟ آہو۔ آہو گی۔ گرین مال جناب لایا سی، گرین مال کتر دتا۔ موسم بڑا خوبصورت ہویا پیا تے انشاءاللہ العزیز اج اک شارٹ ٹور اے، اوہ وی تہانوں چیک کروانے آں۔ اوہ ذرا سیکرٹ ای اے انشاءاللہ۔ بولو سنا، ٹھیک ٹھاک اے؟ کتر دتا مال، ایہہ کی، وال تے بند کر۔ لو ہاں جناب، الحمدللہ جناب ریڈی ہو گئے آں تے بس ہن حافظ صاحب دا انتظار کیتا جا رہیا کہ حافظ صاحب ہوری آ رہے نیں انشاءاللہ 10-15 منٹاں تک موٹر وے تک، تے اپنی گڈی فیر واپسی چھڈ جاواں گا فیکٹری اور اوہناں دی گڈی چ بہواں گے۔ فیر انشاءاللہ اگلا سفر جیہڑا نا اوہ سفر کنٹینیو کر دیاں گے، شروع کر دیاں گے۔ تے لک اج جناب چینج کر دتی اے داڑھی دی، کیونکہ حمام والا یار کہہ رہیا سی کہ ایہہ کیہڑی بھلا لک کر کے دیکھو بھلا کی ریویو آندے نیں تہاڈے ناظرین دے، ویوراں دے۔ تے تسی دس چھڈیو یار ناظرین نے، ساڈے ناظرین تے ناظرون، کہ لک کیسے دی اے۔ اک اے میرا ناظرین تے ناظرون اے۔ فٹ فاٹ اے؟ اوکے ہو گیا۔ چلو فیر ٹھیک اے جناب، نکلنے آں فیر۔ کریو مالٹ ذرا، میں بوتل لے لاں۔ نہ موٹر وے تے نہ ہی کوئی قیام اے اور نہ ہی کوئی تائم اے۔ تے قیام و تائم واسطے جناب پہلے ایتھوں کوئی نا بوتل لے لینے آں نیسلے دی یا جوس وغیرہ، اس بعد کوئی لیز وغیرہ ویکھنے آں، فیر انشاءاللہ سفر کنٹینیو کراں گے۔ 150 ہو گیا۔ 150 ہور دینے آ۔ ایہہ چیزاں جناب لے لئیاں نیں سفر واسطے۔ چلو جی، کرو جی سفر کنٹینیو۔ لاہور سیالکوٹ موٹر وے جناب چڑھن لگے آں الحمدللہ۔ موٹر وے چڑھن توں بعد جناب ویکھیا کہ جناب ہرے بھرے کھیت سائیڈاں تے بہت خوبصورت نظر آ رہے نیں اور نال ہی قریب اک نزدیک پنڈ اے، بہت خوبصورت، اور موٹر وے بڑی زبردست بنی ہوئی اے۔ اس توں بعد جناب پج گئے آں لاہور ٹول پلازے تے۔ ایتھوں اسی ٹول پلازے توں کراس کرن توں بعد موٹر وے نوں سی آف کر دینا، مطلب کہ چھڈ دینا، فیر اسی لوکل روڈ تے پے جانا۔ ایہہ جناب سامنے بورڈ لگا ہویا لاہور، اسلام آباد، ملتان، گوجرانوالے دا۔ اس بعد جناب پہنچ گئے راوی ریہان تے۔ راوی ریہان تے جناب قریب قریب بہت خوبصورت پنڈ وی نیں اور ہریالے کھیت وی نیں، بڑی زبردست موٹر وے جناب لک پیش کر رہی اے۔ اس بعد جناب لوکیشن اپنی سیٹ کر دتی اے۔ 4 منٹ دے وچ اسی اپنی الحمدللہ لوکیشن تے پجن والے آں ذلیل خوار ہون توں بعد۔ الحمدللہ جی، بہت مشقت توں بعد جناب اپنی لوکیشن تے پج گئے آں الحمدللہ۔ شہریار بھائی نال میٹنگ توں بعد جناب کھانا کھان واسطے جا رہے آں۔ بہت ہی اصرار کیتا جناب بھائی نے، کھانا تسی جناب ضرور کھا کے جانا۔ تے جناب کھانا کھان واسطے جا رہے آں یاسر بروسٹ تے۔ بھائی نال جناب میٹنگ ہون توں بعد آئے آں جناب یاسر بروسٹ تے۔ السلام۔ فیر مٹر کڑاہی جناب، بڑی زبردست اور لذیذ قسم دی نظر آ رہی اے۔ ایدھر جناب کولے تے بھنیاں ہوئیاں چاپاں نیں، تے ہن چیک کرانے آں پیس پھڑ کے کہ جناب ایدھر گارلک نان دیسی روٹی اے، رائتہ اے نال جناب۔ کیا بات اے ماشاءاللہ جناب۔ دیکھدیاں ای جناب منہ توں پانی آنا شروع ہو گیا۔ ٹیسٹ کرنے آں جناب۔ الحمدللہ جی، اسیں کھانا جناب کھا لیا، واپسی جناب لگے نکلن۔ اللہ حافظ۔ یہ رہی جناب آپ کی گاڑی۔ لو جی، واپسی چڑھن گے سیالکوٹ والی موٹروے تے۔ الحمدللہ سفر اپنا جاری اے تے شام the time we ہو گیا۔ لو جی، حافظ صاحب جناب لاہ کے نیں چلے گئے نیں سیالکوٹ نوں، اپنی گڈی جناب لین واسطے آ گئی اے۔ ہن چلنے آں جناب کارخانے۔ الحمدللہ میٹنگ جیہڑی اے بندے نال کامیاب رہی اے اور بہت بندہ خوش ہویا اور لاسٹ تے جناب بندے نے بہت اصرار کیتا کہ یار تسیں پہلی دفعہ آئے او لاہور میرے کول تے کھانا جناب تسیں ضرور کھا کے جانا اے۔ تے بڑا اصرار کرن دے باوجود جناب کھانا جیہڑا نا اوہنے کھلا کے تے فیر ای بھیجیا، لیکن کھانا وی بڑا مزیدار۔ یاسر بروسٹ نے کھانا کھلایا، دیسی گھی دے نال جناب جیہڑا کھانا پکیا ہویا سی۔ تے انشاءاللہ تعالیٰ امید اے کہ ساڈی جیہڑا اگوں وی اوہدے نال ڈیل جیہڑی اے نا اوہ برقرار رہے گی۔ تے ایہدے نال جناب اج دا ولاگ کرنے آں ایتھے ختم۔ اپنے میزبان بندہ ناچیز اشفاق احمد دیو اجازت۔ اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ۔ اوکے، اللہ حافظ۔